پیش خدمت ہے میری ایک پنجابی نظم غالب دے نال گل بات ایک گل ہے ایک شام دی فضا سی کچھ آرام دی دیوانے غالب سی کھلا پھر باری آئی جام دی ٹکرا گئی میری پیالی شاعر اعظم دے نال بسم اللہ میں پھر بولیا دل اپنا میں انج کھولیا ایک گل ہے ایک شام دی فضا سی کچھ آرام دی دیوانے غالب سی کھلا پھر باری آئی جام دی ٹکرا گئی میری پیالی شاعر اعظم دے نال بسم اللہ پھر میں بولیا دل اپنا انج میں کھولیا شاعر ہویا بھی کردے سی شاعر تے ہن بھی ہوندے نے شاعر اگاں بھی ہون گے شاعر ہویا بھی کردے سی شاعر تے ہن بھی ہوندے نے شاعر اگاں بھی ہون گے وہ پہلا بھی رویا کردے سی وہ اج بھی پے روندے نے کی اگاں نوں بھی رون گے غالب جی مینوں دسو خاں اپنا تجربہ رکھو خاں کدوں تلک کے سکھنور بس دکھ سہندے رہن گے ہر جائی جر دے نال قتل کھیندے رہن گے سن کے میری التزار اب شاعری دا بولیا غالب بھی رویا کردا سی غالب بھی رویا کردا سی دن زخم کھا کے آندا سی شامی زخم تویا کردا سی محفل سجا کے پیڑا دی زہریلیاں شراباں وچ ناسور ہو گئے زخماں دیاں چیساں ڈبویا کردا سی غالب نوں میں پچھیا غالب تو مینوں دس خاں آؤ گا کی کوئی سما شاعر نوں اس دنیا تائیں دنیا نوں اس شاعر تائیں جد نہ رہو کوئی گلا میرا سوال سن کے غالب سی کچھ یوں بولیا اس فٹ دل دا کھولیا گرنے کدے نہیں ٹٹنا گرنے کدے نہیں ٹٹنا شاعر تے زخماں دا ویا اے اگ بلدی رہنی ہے اے ہنیری چلدی رہنی ہے ہوندا رہو شاعر سوا ہوندا رہو شاعر سوا اسی قدرت دی او کرت ہاں جو تروں لکھا کے آنے ہاں جو ویکھنا سو بولنا اس راہ تو نہ ڈولنا ہونا پوے پاویں تباہ ہونا پوے پاویں تباہ شاعر ہویا بھی کردے سی شاعر اگاں بھی ہون گے وہ پہلا بھی رویا کردے سی اگاں بھی رون گے